امام بیکی نے شعب الایمان دے اندر حدیث لکھی ہے، امام خطیب تبریزی نے مشکات المصابی دے اندر باب البر والصلہ دے اندر حدیث لکھی، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرمے دے کہ لوگوں کوئی امتی اپنے پیو ماں کو ایک باری محبت نال چا دیکھے نا، سرکار فرمے دے ایک حج دا ثواب ہے، تے جڑا 100 باری دیکھے کو 100 حج دا ثواب ہے۔ ایک ایسی گال ہے، ہر امتی دی گال ہے، میں بھی گناہگار، میرے والدین بھی گناہگار، لیکن میں اپنے ابے اماں کو چا دیکھا نا محبت نال حج دا ثواب تھی دے۔ اور امام ابن جوزی البر والصلہ دے اندر لکھ دیں، امام منذر الترغیب والترہیب دے اندر لکھ دیں، حضرت سیدنا انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ اے حدیث دے راوی ہیں، فرمائے دیں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے الجنت تحت اقدام الامہات، اے لوگو جنت ماں دے پیرے تلوں ہے، تو ایڈے اورے لفیندہ ہو دی اماں دے پیر چوم جنت مل پوسی۔ ایک ایندی گال ایسی ہر گناہگار امتی دی گناہگار اماں دا ایو مقام ہے کہ چہرہ دیکھو تا حج دا ثواب تے پیر چمو تے میں سمجھو بہشت مل گئی ہے، قدمے دے وچ جنت۔ آؤ صاحب عقل کو دعوت فکر دے دا کہ گناہگار امتی دی گناہگار اماں دا اگر مقام اتنا ہے تو خود سوچ معصوم نبی دی پاک اماں دا کیا مقام ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، ہنٹار کی آمد، سہنے کی آمد، آقا کی آمد، نعرہ حیدری۔ اور سنو دوستو، کئی اماں دا پتر حافظ قرآن ہو دے، اماں دا سر فخر کرو بلند تھی وے دے، کئی اماں دا پتر عالم دین ہو دے، کئی دا پتر واعظ ہو دے، کئی دا پتر ذاکر ہو دے، کئی دا پتر عامل ہو دے، کئی دا پتر نمازی ہو دے، کئی دا پتر غازی ہو دے، کئی دا پتر حاجی ہو دے، کئی دا پتر کاری ہو دے، کئی دا پتر قاضی ہو دے، کئی دا پتر مفتی ہو دے، کئی دا پتر محدث ہو دے، کئی دا پتر مفکر ہو دے، کئی دا پتر مفسر ہو دے، کئی دا پتر مجدد ہوں دے، کہیں دا پتر مجتہد ہوں دے، کہیں دا پتر ولی ہوں دے، کہیں دا پتر غوث ہوں دے، کہیں دا پتر کتب ہوں دے، کہیں دا پتر اوتاد ہوں دے، کہیں دا پتر عبدال ہوں دے، کہیں دا پتر کلندر ہوں دے، کہیں دا پتر تبا تابی ہوں دے، کہیں دا پتر تابی ہوں دے، کہیں دا پتر صحابی ہوں دے، تے او بھی اماں شان علی جہاں دا پتر نبی یا رسول ہوں دے، لیکن وعدہ لا شریک مولا دی عظمت دی قسم چاہتے آدھا مشرق تو لا تے مغرب تک، شمال کنو جنوب تک، پوری روئے زمین دے اتے اور صرف ایک شانے والی ماں ہے جہاں پتر نبی دا بھی امام ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، ذرا زور سے بولو، ذرا زور سے بولو، نعرہ حیدری۔ دوستو پتہ لگ دے کہ کل کائنات دی ماں جہاں پتر نیک ہوئے، حافظ قرآن ہوئے، یا وقت دا ولی غوث تے کتب ہوئے، وہ بھی شان علی ہے، لیکن سب کنو عظیم عظمت علی تے شان علی اماں صرف ہے کہ جہاں پتر سید المرسلین خاتم النبیین ہے۔ کوئی بھی اماں یہ جی ہوئے تو میں کو دکھاؤ چاہ جہاں پتر نبیین دا امام ہوئے، پتہ لگ دے حضور دی اماں سارے کنو زیادہ شان علی ہے۔ تے ہن ہوں کنو آپا سننا میلاد پاک جہاں نشان اتنا ہوئے نا، وہ میلاد پاک جہاں سنوے سے تو میلاد دی بھی تا شان ہو سے نا، ملتے ہیں کو سبحان اللہ۔ سنو دوستو، ایک عاشق کے صادق نے حسین انداز دے وچ خوبصورت الفاظ دے وچ سرکار دی اماں پاک دی شان اپنے شعر دے اندر بیان کی تھی، آدھے جتھے میرے حضور دے قدم لگے اس تھا ورگی کوئی تھا نہیں ہو، چلو چل کے جالیا کولے بھئیے، اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو، تے جیدیا قسمہ آپ خدا کھاوے، ایڈا سونا
تے کسے دانا نہیں جڑی میرے حضور دا منہ چومے کوئی اس ماں ورگی کوئی ماں نہیں ملتے بولو سبحان اللہ